حضور دی بارگاہ جی یا سیدی یا رسول اللہ سونیا تلوار ٹوٹ گئی ہے صلی اللہ علیہ وسلم اے مازاغ دے کاجل والیا خدا دی خدائی دے لاڑیا سونیا تلوار ٹوٹ گئی ہے تیرے دشمناں نال لڑ رہا سا حق و باطل دی لڑائی دے اندر کافراں دا کلا کما کردیاں تلوار ٹوٹ گئی ہے حضرت عکاشہ لڑ رہے نے لڑائی دے دوران نا آپ دی تلوار ٹوٹ گئی جڑے لے تلوار ٹوٹی نا تے دوڑے رسول پاک علیہ السلام دی بارگاہ چ صحابی دا مشکل ویلے نبی پاک دے در تے آنا ایک کڈا وڈا سچا عقیدہ یار جڑا آندا ہے مشکل کشا حاجت روا ایک خدا کیا انہاں دیاں نظراں وچوں اے روایتاں نہیں نکلیاں کہ حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ تلوار ٹوٹی ہے حضور دی بارگاہ جبکہ جانتے بھی نہیں کہ تلواراں کنیاں کو نے تھے ان کے پاس 2 گھوڑے 6 زرے 8 شمشیریں بدلنے آئے تھے یہ دنیا بھر کی تقدیریں آدھ سمان سی سارا ہن حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ تلوار ٹوٹی ہے تے مصطفیٰ دی بارگاہ اس چھپر وال او جگہ وال دوڑے جتھے حضور موجود سن جا کے عرض کرتے نے مازاغ دے کاجل والے ودوہا دے چہرے والے سونیا میری تلوار ٹوٹ گئی ہے تیرے دشمناں دے نال لڑدیاں انہاں نو واصل جہنم کردیاں انہاں دیاں گردناں کٹدیاں او ایتھے میں ایک گل کردا جاواں صحابہ فرما دے نے رب کعبہ دی قسم بعض اوقات انج ہوندا سی اسی بندے نو مارن واسطے اگے بڑے ہاں جڑے ویلے کول گئے ہاں تون آپے ہی تھلے جا پئی ہے ہاتھ آپے ہی کٹے گئے نے لتاں آپے ہی جدا ہو گئیاں نے خون دے نال تڑپدا پیا ہے اللہ اکبر اللہ امام الانبیاء مسکرا کے فرمان لگے فرمایا پھر صحابہ عرض کیتی سونیا جنگ دے وچ اسی اپنے اگے ایک آواز سننے سا ایک دم حیدوم اسی آواز سننے سا اگے بڑھ کملی والیا اے آواز کی دی سی کنوں کیا جا رہا سی اگے بڑھ میرے آقا مسکرا کے فرمان لگے صحابہ سمجھے نہیں تسی اے جبریل امین دے گھوڑے دا نام ہے جبریل اپنے گھوڑے نو کہہ رہے سن ابو جال ادھر اگے بڑھ جا اتبا ادھر ہی اگے بڑھ جا شہبہ ادھر ہی اگے بڑھ جا امیہ بن خلف ادھر ہی اگے بڑھ جا رسول اللہ دے گستاخ ادھر ہی اگے بڑھ جا اپنے کوڑے نو اگے پہ کر دینے چونکہ قرآن اللہ دا قرآن کہندہ پڑھ کے ویکھو رب دے قرآن نے بیان کیتا اللہ نے 3000 فرشتے دے نال مدد فرمائی ادھر 313 3000 فرشتہ بھیجیا دوسرے مقام تے رب نے فرمایا 5000 فرشتہ بھیجیا اللہ جی فرشتے اللہ تے نہیں تسی آپ مدد کرو نا پاکستان چ تے رولا پہ جانا ہے کہ اللہ تسی آپ مدد ہی کو نہیں کردا اللہ جی تسی آپ مدد کرو نا رب نے فرمایا مینوں محمد مصطفیٰ دی چمکتی نبوت دی قسم ہے لوکاں نو دسنا ہی میں اے چاہنا وا کائنات والے ہو یاد رکھ لیا جے عقیدہ ہو اے جڑا قرآن دے وچ موجود ہے عقیدہ ہو جڑا بولو عقیدہ ہوئے جڑا قرآن دے وچ موجود ہے بڑے مولوی انگریز نے خریدے نے رب دی قسم 600 روپیہ مہینہ لے کے کھاندے رہے نا مولوی پر سنیاں دے امام عاشقاں دے امام اعلی حضرت امام اہل سنت تو قربان جاواں اس ویلے آ کے آندے سن تسی بھی جی اپنا منڈیاں نو ٹوٹیاں دال پا کے پیون ڈے ہو تے انہاں نو پڑھاون ڈے ہو تسی بھی انگریز دی شان 4 لفظ بولو تے ویکھیا جے لہراں بہراں ہو جان گیاں فرمایا چلے جاؤ کمینیوں میں گدا ہوں اپنے رسول کا میرا دین پا رہا ہے نہ نہیں میں مصطفیٰ دے دردہ منگتا ماں میں دردہ کمی دے دردہ منگتا نہیں میں مصطفیٰ جان رحمت دے دردہ غلام ہاں فرمایا میرا دین پا رہا ہے نہ نہیں میں وکن والا نہیں میں مصطفیٰ جان رحمت دے بازار چ وکیا ہوں تو قرآن کی آندا ہے 3000 فرشتے آئے دسو فرشتے اللہ نے بولو مخلوق ہے اللہ نہیں مخلوق ہے یا اللہ فرشتیاں نال مدد کیتی ہے فرمایا ہاں 3000 بھیجے ہے پھر فرمایا 5000 بھیجے ہے یا اللہ پھر فرمایا پہلا فرشتے بھیجے نے پھر میں رب آپ بھی آیا ہوں
آپ بھی آیا میدان بدر دے اندر. تو میں عرض کرنا چاہنا یاد رکھو عزیزان گرامی پتہ چلیا اللہ کولوں بھی مدد منگو جنہاں نو اللہ طاقتاں دے وے انہاں کولوں مدد منگنا بھی جائز ہے. آقا شاہ حضور دی بارگاہ جی یا سیدی یا رسول اللہ سونیا تلوار ٹوٹ گئی ہے صلی اللہ علیہ وسلم. اے مازاغ دے کاجل والیا خدا دی خدائی دیا لاڑیا سونیا تلوار ٹوٹ گئی ہے تیرے دشمناں نال لڑ رہا سا حق و باطل دی لڑائی دے اندر کافراں دا کلا کما کردیاں تلوار ٹوٹ گئی ہے. امام الانبیاء علیہ السلام نے نہیں فرمایا آکاشا پھر ٹوٹ گئی تے میں کی کراں آؤ میں وخانا وا کتاباں وچوں. امام الانبیاء علیہ السلام نے فرمایا آکاشا آؤ جڑی چھڑی پئی کھجور دی لے کے آ. آکاشا کہندے نے میں جا کے جناب آکاشا حضور دے غلام فرما دے نے میں جا کے چھڑی نو چکی مسکرا رہا ہاں. میں کہتے وچ بھی حکمت ہے حضور دے فرمان چ حکمت ہے فرمان مصطفیٰ حکمت تو خالی نہیں. میں چکی ٹہنی امام الانبیاء دی بارگاہ چ لے گیا رسول خدا امام الانبیاء نے وہ ہاتھ مبارک اگے کیتا جس ہاتھ نو اللہ دا قرآن آندا ید اللہ فوق ایدیہم. سونیا اے تیرا ہاتھ نہیں اے تے اللہ دا ہاتھ ہے اے تے اللہ دا ہاتھ ہے. اس ہاتھ نو اگے کیتا بڑھایا امام الانبیاء علیہ السلام نے اس چھڑی نو جس ویلے اپنے ہاتھ دے اندر پکڑے آوے حضرت آکاشا رضی اللہ عنہ فرما دے نے جدوں انج میرے ال چھڑیے میں حضور وال کرنا پیاواں ویکھنا پیاواں چھڑیے جا سیدہ آمنہ دے لال ختم نبوت دے تاجدار نبیاں دے سلطان نے چھڑی اپنے ہاتھ دے اندر لئی فرمایا اے اللہ کا شاہ میں ویکھیا لمبی تلوار چمکدار بن گئی لمبی تلوار چمک دی پئی. فرمایا اللہ کا شاہ لے میرے دشمناں نو مار کر انہاں دا کلا کما. چل دیاں اللہ اکبر. پھر گئے حضرت آکاشا فرما دے نے وہ تلوار جنگ بدر تو بعد میں میرے کام آدی رہی. جناب آکاشا نے جس ویلے ٹہنی نو تلوار بندیاں ویکھیا تے اللہ حضرت امام اہل سنت نے نقشہ بیان کر دیتا. آپ فرماتے نے کائنات والے ہو حضرت آکاشا اس واسطے آئے نے انہاں دا ایمان ہے کون دیتا ہے دینے کو چاہیے کون دیتا کون دیتا ہے دینے کو چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی بھائی دینے والا نبی دینے والا ہے سچا